حجر اسود نو کسے سوال کیتا حجر اسود نو کسے سوال کیتا تو رنگ دا کیوں انا کالا تیرے اندر کیڑی خوبی ہے تینو ہر کوئی چمن والا ہے حجر اسود موڑ جواب دیتا مینو ساری دنیا تا چم دیے مینو چم گیا کملی والا ہے ذرا محبت سے کہہ دے سبحان اللہ تے توجہ فرمانا کہ سونے شان کمال نے تیری زلفاں دے سونے شان کمال نے تیری زلفاں دے قیدی حسن جمال نے تیری زلفاں دے سونے شان کمال نے تیری زلفاں دے قیدی حسن جمال نے تیری زلفاں دے تیری زلفاں دے سونے جدوی میں قرآن دے ورکے پھول دہاں سونے جدوی میں قرآن دے ورکے پھول دہاں کھل جان دینے احوال تیری زلفاں دے تیری زلفاں دے کیا باتن پیارے آقا کیا باتن پیارے آقا کیا باتن پیارے آقا سوہنے آقا پیارے آقا سوہنے آقا پیارے آقا مل کے میرے نہ پڑھو پیارے ہاتھ لہرا کے جنہوں سرکار نہ پیارے محبت ہاتھ لہرا کے پیارے آقا پیار جڑا نہ بولے گا میں سمجھا گا سرکار دا منکر ہے دا مل کے محبت نال پیارے آقا سوہنے آقا پیارے آقا سوہنے آقا پیارے آقا کیا باتن پیارے آقا تیرے حسن حسین دیاں کیا باتن پیارے آقا تیرے حسن حسین دیاں کھیڑ دے جیڑے نال رے تیری زلفاں دے تیری زلفاں دے نالے کہ تسی فتوہ لاؤں دے وہابی نات نہیں پڑھ دے ہون تو اڈے سامنے وہابی کھلو کے نات پڑھن دیا سرکار دی تے کوئی بولنی دے فتوے لاؤں دے ہو ذرا محبت نہ کہو سبحان اللہ جڑا سرکار دا غلام ہے ہاتھ چوکے کہ سبحان اللہ جڑے سرکار دے غلام میں دونے ہاتھ چوکے کہہ رہے سبحان اللہ ماشاءاللہ اللہ توڑے اس ذوق نو سلامت رکھے پھر محبت نال فکرہ اچھا لگے تے مل کے سی ساڑھا کیدہ ہے سرکار صاحب نالو سولا صاحب آقا علیہ الصلوۃ ساری کائنات نالو حالا پھر کہنا پے گا کہ مکے غم میں خوشیاں ہزارہ مل گئیاں مکے غم میں خوشیاں ہزارہ مل گئیاں کملی والا آیات بہارا مل گئیاں مکے غم میں خوشیاں ہزارہ مل گئیاں کملی والا آیات بہارا مل گئیاں کملی والا آیات بہارا مل گئیاں آواز ذکر حبیب کریے آواز ذکر حبیب کریے اپنا بلندی تے نصیب کریے اپنا بلندی تے نصیب کریے جنت نو اے جان لی اے راما مل گئیاں کملی والا آیات بہارا مل گئیاں کملی والا آیات بہارا مل گئیاں غم دا غلیرا سارا دور ہو گیا غم دا غلیرا سارا دور ہو گیا دن چ اجالا نور نور ہو گیا جسے دیا آقا نال تارا مل گئیاں کملی
والا آیات بہارا مل گیا، مکے غم خوشیاں ہزارہ مل گیا، کملی والا آیات بہارا مل گیا۔ اور فکرہ بڑا پیارا ویلا، مسلمانوں میرے سونے نبی دے غلاموں ذرا ذرا توجہ فرمانا، مسلمانوں میرے آقا نبی کریم دا کلمہ پڑھنے والوں، مسلمانوں توجہ کرے آجے، میرا نبی ساری کائنات نالوں والا، میرے نبی ساری کائنات نالوں سونے، میرے نبی ورگا کائنات اندر سونا کوئی نہیں، جمیں دے میرا سونے نبی جمال نالوں والا، میرے نبی دا جمیں دا جمال ہے، کائنات اندر کسے دا جمال نہیں، کسے دا حسن نہیں، ویرانہ یاران دا تذکرہ کر لگا، جنہاں نے میرے نبی نا پیار پایا، محبت پایا ویلا، عمر صدیق دی تو شان ویکھ لے، جنت دے وچ او مقام ویکھ لے، سجے کھبے آقا نال تھاواں مل گئیا، کملی والا آیات بہارا مل گئیا، مکے غم خوشیاں ہزارہ مل گئیا، کملی والا آیات بہارا مل گئیا، کملی والا آیات بہارا مل گئیا۔ اور شاعر کتنی پیاری بات کرتا ہے، میری جماعت کے عظیم بابا جی محمد صاحب رحمت اللہ علیہ، اللہ ان کی قبر منور فرمائے، لوگ کہتے ہیں یہ وہابی نبی پاک علیہ السلام کی نعت نہیں پڑھتے، ہمیں آقا علیہ السلام کی نعت سے بھی محبت ہے، ہم آقا کے نوکر اور خادم ہیں، ہم صحابہ کو بھی مانتے ہیں، آپ کی اہل بیت کے بھی نوکر ہیں، ذرا توجہ کیجئے کہ حسن و حسین دے نانے دی نہیں مل دی مثال، حسن و حسین دے نانے دی نہیں مل دی مثال، حسن و حسین دے نانے دی نہیں مل دی مثال، سونے نبی دے گھرانے دی، سونے نبی دے گھرانے دی نہیں مل دی مثال، سونے نبی دے گھرانے دی نہیں مل دی مثال، نہیں مل دی مثال، رب لے سونے نبی دا، رب لے سونے نبی دا شان ودایا ہے، رب لے سونے نبی دا شان ودایا ہے، عرش بریت کول بلایا ہے، پریشان تو فلکات جالے دی، پریشان تو فلکات جالے دی نہیں مل دی مثال، حسن و حسین دے نالے دی نہیں مل دی مثال، سونے نبی دے گھرانے دی نہیں مل دی مثال، نہیں مل دی مثال، نہیں مل دی مثال، علم لشرح دی سینے والا ملے جو نبی مدینے، سارے دوست بھی کھڑے ہو جو حضرت علامہ صاحب کا استقبال کیجئے، نعرہ تکبیر، نعروں کی گونج میں حضرت علامہ ناصر مدنی صاحب کا استقبال کیجئے، ذرا راستہ چھوڑ دیجئے، ماشاءاللہ ہیرے ماشاءاللہ پھول اور کلیاں آ چکی ہیں، ذرا تشریف رکھے، اللہ آپ کو سلامت رکھے، ماشاءاللہ، نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ تکبیر، شان مصطفیٰ جناب حضرت علامہ ناصر مدنی صاحب، جناب علامہ ناصر مدنی صاحب تشریف رکھے، حضرت کی زیارت بھی کریں، ماشاءاللہ ماشاءاللہ، تشریف رکھے، اللہ آپ سلامت رکھے، ماشاءاللہ۔ آپ حضرت علامہ ناصر مدنی صاحب کا بیان سنیں گے انشاءاللہ، بیان سننے کے لیے آئے ہیں، سنیں گے نا انشاءاللہ تعالی۔ اگر حضرت علامہ ناصر مدنی صاحب 3 گھنٹے بھی بیان کریں تو آپ نے سنا ہے، نعت کے چند جملے، میری بات ختم۔ حسن و حسین دے نانے دی نہیں مل دی مثال، سونے نبی دے گھرانے دی نہیں مل دی مثال، نہیں مل دی مثال، نہیں مل دی مثال، نہیں مل دی مثال۔